اولاد والی نے سجدے درو کے عرض کی تھی یا اللہ میں کنڈیاں دے ڈر کے 313 بنا کے لے کے آیا ہوں عرض کی تھی یا اللہ مارا کھا کے 313 لے کے آیا ہوں عرض کی تھی یا اللہ آج مر گئے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آئے گا اس درد نال میرے نبی رہے سرکار دی کملی مبارک کدیاں تو ڈگ پئی حضرت صدیق اکبر نے آگے جفا مارے آؤ عرض کی تھی سونے آؤ رونا ویک اللہ دی مدد آ گئی نوجوان میرے نبی رو رہے ٹھنڈی جی آواز چلی سرکار نے فرمایا کون ہے آواز آئی میکائیل 1000 فرشتہ لے کے آیا ہوں میرے نبی رو رہے ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے آواز آئی اسرافیل 3000 فرشتہ لے کے آیا ہوں میرے نبی رو رہے ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے عرض کی تھی جبرائیل 5000 فرشتہ لے کے آیا ہوں میرے نبی رو رہے ٹھنڈی جی آواز چلی سرکار نے فرمایا کون آیا ہے عرض کی تھی ملک الموت اسرائیل آیا ہوں اٹھ کے میرے نبی فرمایا تو کدھر آیا ہے تو تے جانا لینوں نے کہنے لگا کملی والے آؤ باقی ادھر آئے نے میں ادھر آیا نوجوانوں جب کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا نا تے میرے نبی دا کلمہ پڑھنے والے غریب لوگ سے حضرت بلال حبشی حضرت صہیب رومی حضرت بی بی سمیہ غریب لوگ میرے نبی دا کلمہ پڑھ رہے کون ہے دیوالی نے فرمایا کہ دین شروع بھی غریبہ تو ہویا سی تو رہ بھی غریبہ چی جائے گا آخر تے رہ بھی غریبہ چی جائے گا غریب لوگا کلمہ پڑھیا تھے ابو جال نو تکلیف ہے مگر تھوڑی مگر اس دن تھے ابو جال دا لک ٹوٹ گیا جس دن حضرت سیدنا عمر فاروق نے کلمہ پڑھ لیا دو ہی ڈنڈے سوٹے والے سن مکہ ایک عمر بن ہشام جنہوں ابو جہل کیا جاتا ہے اور ایک عمر بن خطاب ایک ڈنڈے سوٹے والا آگیا میرے نبی کو ابو جہل نو بڑی تکلیف کی ہون میں بلال نو کیویں مارا گا نوجوانوں راتوں رات ابو جہل نے بیٹھ کے خط لکھیا ہوتا ہے کہ یارسی یمن دے اندر جدا نام ہے حبیب نے خط لکھے کہنے لگا جتنی جلدی ممکن ہوندہ مکہ پہنچ میں نے تیری ضرورت ہو گئی صبح صبح حبیب یمنی مکہ پہنچیا ابو جہل نے اودا باہر استقبال کیتا او دے کنہ چو روئی دے کے کہنے لگا جتنے دن مکہ رہے کنہ چو روئی نہ نکالی حبیب نے پوچھا وجہ کی ہے کہنے لگا وجہ تینوں حویلی چل کے دسا گے شرح قصیدہ بردہ دے اندر امام خرپوتی رحمت اللہ علیہ فرمان دے ابو جہل جدو حبیب نو لے کے تے اپنی حویلی آیا تے مکہ دے سارے سردار قریش دے سردار مکہ دے سارے چودری سارے کفار بیٹھے ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف سارے بیٹھے حبیب بیٹھ کے کہنے لگا میں نے کیوں بلائے اتنی عجلت ہے جلدی کیوں بلائے ابو جہل کہنے لگا کہ ساڑی برادری چک نوجوان ہے تے نام ہوتا محمد اجے اتنا ہی انہیں بولے آتے ابو جہل والے بے کے حبیب کہنے لگا نا تے پھر بڑا سونا ہے اسم محمد باب تفعیل دا اسم مفعول حمد یحمد تحمیدا فہو محمد وحمد یحمد تحمیدا فذاک محمد انہوں کہندے نے جدی جگ بھی تعریف کرے تے رب بھی تعریف کرے انہوں محمد کہندے نے حبیب کہنے لگا نام تے بڑا سونا ابو جہل کہنے لگا پوری گل تے سونا کہنے لگا 40 سال محمد نے ساڑھے بچ گزارے نے تے ایڈے سونے گزارے نے کہ اسی انہوں صادق تے امین کہنے آئے مگر جو ہی 40 سال گزرے نے محمد بڑیاں عجیب گلہ کرن لگ پہ نے وہ کہتے ہیں کہ آج جڑے 360 کعبے جو بت نے نا یہ سارے جھوٹے نے ایک خدا سچ جڑا نظر ہی نہیں آندا وہ کہتا ہے کہ انسان نے مر کے مٹی کے مل کے پھر زندہ ہونا ہے ایک قیامت دا دن آنا ہے اس رب نو عملہ دے حساب دینے نے وہ کہتا ہے کہ اس سارے رب جھوٹے ایک سچا ابو جہل کہنے لگا حبیب تو سیانا ہے میں نو سچی دس جڑا انسان مر کے مٹی کے مل جے دوبارہ زندہ ہو کے میں سکتا ہے حبیب بڑا سیانا سی کہنے لگا جی سچی پوچھے تے گل محمد ٹھیک ہی کر دینے ابو جہل کہنے لگا ٹھیک ہے میں تے حبیب کہنے لگا جیڑا رب انسان مٹی جو پہلی بار بنا سکتا ہے اور رب دوجی بار بھی بنا سکتا ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى اللہ فرماتا تینوں مٹی جو پیدا کیتا پھر مٹی جو ملا کے پھر مٹی جو پیدا کرنا قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم
ابو جہل کہنے لگا میری حویلی بیٹھ کے گل محمد دے نال دی نہیں کرنی. حبیب کہنے لگا پھر مینوں کیوں بلائے؟ ابو جہل کہنے لگا کہ دیکھ تینوں پتا کہ میری فیکٹری یہ بت بناوا دی مکہ شام ایران عراق اس سارے ملکاں چ میری فیکٹری دے بنائے ہوئے بت وکدے نے تے جے اسی رب اونوں مان لئیے جڑا نظر بھی نہیں آوندا تے ہر جگہ موجود بھی ہے تے لوگ بت خریدنے چھوڑ دینے تے جدوں بت نہیں وکنے تے میرا کاروبار تباہ ہو گیا تے کاروبار تباہ ہو گیا تے میری چودر گئی. کیا لگا انہوں رب کیویں مان لئیے جڑا نظر ہی نہیں آوندا تے ہر جگہ موجود بھی ہے. حبیب کہنے لگا پھر منوں کیوں بلایا؟ ابو جہل کہنے لگا تو میرا بچپن دا یار ہے تجارت دا یار ہے سنیا تو حکیم ہے یہ بھی سنیا کہ تو تمشا بھی کر لینا تے تیسرے تیری صفت ہے کہ سنیا تو پرے آدھا بندہ ہے تے سیانہ بندہ ہے تے گل بات نال بھی گل مکا لینا یاد محمد نے چیک کر کے مسئلہ کی انہوں دوائی دے جے دوائی نہ کم نہ چلے تے پھر دم کر کہ دم نال بھی کم نہ چلے تو گل بات کرن والا بندہ ہے تو شاعر بھی ہے تو انج کر محمد نو سمجھا ایم دی گلا نہ کرے انہوں کہہ رل مل کے کم چلا لینے کد کد تو ساڑھے بتاں دی پوجا کر لے کر کد کد اسی تیرے خدا دی عبادت کر لمانگے. اللہ نے فرمایا لکم دینکم ولی دین فرمایا سونیا کہہ دے تو ہاڈا دین تو ہاڈا تے ساڈا دین. حبیب کہنے لگے تے گل ہی کوئی نہیں. اس تو پہلے بھی ایک دم کرنا آیا میرے نبی نے او دا نام سی زماد عرب دے اندر بڑا مشہور سی جنوں جن چمڑ جاندا سی دم کر کے جن نکالدا سی او دا نام سی زماد. زماد نو ابو جہل نے بلایا میرے نبی نو دم کرنے واسطے. زماد حضور دے سامنے بیٹھا نا او اجے شروع نہ ہے تے حضور شروع ہو گئے. آدم قادری صاحب میرے نبی فرماتے ہیں الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له. اج میرے نبی اینا فرماتے ہیں جڑا دم کرنا سی وہ بے دم ہو گیا. ہاتھ جوڑ کے کہندا ایک باری پھر پڑھیا جے میرے نبی دوجی باری پڑھے تے کہندا ایک باری پھر پڑھیا جے تیسری باری پڑھیا تے قدم تے ہاتھ رکھ کے کہن لگا ہن کلمہ پڑھایا جے. او جڑا دم کرنا سی بے دام ہی محمد دا دام تے غلام بن کے جا رہا. اج حبیب آئے حبیب کہنے لگا ہے کہ گل ہی کوئی نہیں محمد نو بلاؤ تے میں ہونے تیری سارے پریشانی دور کر دینا. ابو جہل کہنے لگا بلاؤ تے دے میں پر پہلے دس کرے گا کی. حبیب کہنے لگا کرنا کی میں حکیم بندہ جدو محمد نے میرے کول آ کے بیٹھنا ہے میں او دا ہاتھ پکڑ کے دی نبض دیکھنی ہے مینوں نبض تو پتہ چل جانا مسئلہ کی ہے میں دوائی دینی ہے تیری پریشانی دور ہو جانی ہے. ابو جہل کہنے لگا نا نا او دا ہاتھ پھڑ لئی ہے گل مک جاندی ہے. حبیب کہنے لگا بجا کی ہے کہنے لگا آئی تے بجائے جدا ہاتھ پھڑ لوے او دا ہاتھ رب دے ہاتھاں جو پھڑا دیندا. ہاتھ تے او دا پھڑنا ہی نہیں او تے جدا ہاتھ پھڑ لوے اور رب دے ہاتھاں چ ہاتھ پھڑا دیندا ہے. ماشاءاللہ ایک باری پھر کہہ دئی چلو بھائی پٹیو آج اسٹیج تے تسی ماشاءاللہ جناب علی عباس بٹی صاحب شہباز بٹی صاحب تشریف لے چندرائے تو کنے کنے عمرے دا ٹکٹ لینا بھائی ہاتھ کھڑا کرے بلا. ماشاءاللہ اے محفل آگے چندرائے اینیاں محفل ہوندیاں انہاں وچوں اے محفل بٹیاں دی ماشاءاللہ 18 مارچ بروز ہفتہ بعد نماز عشاء چندرائے بالکل تواڈے قریب ہے. علی عباس بٹی صاحب دے زیر اہتمام مبشر علی بٹی صاحب دے زیر اہتمام 18 مارچ نو عمرے دے ٹکٹ نے بھائی 15 سبحان اللہ کہنا سی ایتھے نہیں بولے سبحان اللہ تو کتنے عمرے دے ٹکٹ نے 15 عمرے دے ٹکٹ 5 عدد موٹر سائیکل 10 غلاف کعبہ دے تہاڈے واسطے تحائف ہیں. آؤ گے دیکھ لو میں بھی آنا بھائی تسی بھی آؤ گے نا انشاءاللہ. آسی صاحب میں مبارکباد پیش کرنا پٹی صاحب نو مبشر بھائی نو کہ جنہ دا اعلان تسی آپ فرما رہے جی اے بھی بڑا پیار ہے انہاں دا. میں تانوں اگلی گل دس دے میں اصل وجہ کی ہے
ਇਹ ਅਰਸਾ ਦਰਾਜ਼ ਤੋਂ ਇਹਨਾਂ ਨਾਲ ਮੇਰੀ ਮੁਹੱਬਤ ਦੀ ਜਿਹੜੀ ਮੇਨ ਵਜ੍ਹਾ ਹੈ ਉਹ ਇੱਕ ਇਹ ਵੇ ਕਿ ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਨੇ। ਦੂਸਰਾ ਇਹਨਾਂ ਦੀ ਜਿਹੜੀ ਵਾਲਦਾ ਨੇ ਉਹ ਮੇਰੀ ਬਾਜੀ ਬਣੇ ਹੋਏ ਨੇ ਤੇ ਉਹ ਮੇਰੀ ਬਹਿਨ ਨੇ। ਇਸ ਹਵਾਲੇ ਨਾਲ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਭਾਂਜਾ ਸਮਝਣਾ, ਇਹ ਮੈਨੂੰ ਮਾਮੂ ਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਔਰ ਪਿਆਰ ਵੀ ਕਰਦੇ ਨੇ। ਬਾਜੀ ਜਾਨ ਜਿਹੜੇ ਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦਾ ਸਾਇਆ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। तो इस हवाले नाल चूंकि मेरी घर की महफिल मैं इत्थे खतीब बन के नहीं आउंदा, हमेशा वीर बन के आउंदा। ठीक है जी, इस वास्ते मैं दावत दे रहा कि मेरी महफिल मैं खुद दावत देवां इन्हां नूं। हुण मैनूं कह रहे सन, मैनूं कहंदे ने एक बारी फिर जुमला बोलो ते मैं बोलां जो तुसीं एक बारी फिर सुभान अल्लाह फरमाओ। अच्छा मर्जी तुहाडी करे जेड़ा बात चुक के बोलियो दी मां मदीने वाला अज फड़ लवे। एक बारी सुभान अल्लाह कहिए जन्नत एक दरख्त लग जाता है। आज इन्हीं सुभान अल्लाह बोल के जाओ घर जाओ पता लगे मैं जन्नत च पूरा बाग लगा लिया है। नहीं समझे आ गरीन टाउन च जिदा 10 मरले दा प्लाट रातों रात निकल आवे ओनू रात नींद नहीं आउंदी ते जिदा जन्नत च बाग लग जाए ओदे नाल अमीर कौन हो सकदा? उच्चा जवाब सुभान अल्लाह बोलो। मैं दोबारा पढ़ो भाई। अबू जहल कहन लगा ओदा हाथ फड़ लिए गल मुक जांदी। हबीब कहन लगा वजह की है? कहन लगा आई ते बजाए जिदा हाथ फड़ लवे ओदा रब दे हाथां च हाथ फड़ा देंदा। हबीब कहने लगा अच्छा हाथ नहीं पकड़ना? कहने लगा खबरदार हाथ ना पकड़ी। हबीब कहने लगा ठीक है हाथ में फड़ना ही नहीं पर एक बारी मुहम्मद नु बुलाओ तो सही। कहने लगा बुला ते देवा पर पहले दस करेगा की? कहने लगा हाथ में बिल्कुल नहीं पकड़ना, बस जदों मुहम्मद ने चल के मेरे को आना ना मैं 2-3 गल्लां मुहम्मद दे नाल करनियां ने, 2-3 गल्लां ही करनियां ने। उन्हां गल्लां तो मैनूं पता लग जाना मुहम्मद दा दिमागी तवाज़ुन किवें दा, मैं दवाई देनी ते तेरी परेशानी दूर हो जानी। अबू जहल कहने लगा ना ना गल कर लिए गल मुक जानी। हबीब कहने लगा वजह की है? कहने लगा आई ते वजह है एडा मिठा बोल दई गल्लां गल्लां दी पत्थरां तू कलमे पढ़ा लेंदा। गल मुक जानी आ। कहने लगा किवें? कहने लगा जे कल दी गल मैं 6 कंकरियां मुट्ठी च लेके गया ते जाके मुहम्मद नु आख्या मुहम्मद जे नबी है ते दस मेरी मुट्ठी विच की है? उम्मती कलमा पढ़ के कहंदा नबी नु दीवार दे पीछे दा नहीं पता। अबू जहल नु वेख इन्ना पता सी, कहंदा नबी दस लेंदा मुट्ठी विच भाई सवाल दे विच ही जवाब कहंदा जे नबी है ते दस मुट्ठी विच जे नबी है ते दस। अबू जहल पता सी नबी दस लैंदा जे नबी है ते दस मुट्ठी च की है? मुस्कुरा के मेरे करीम ने फरमाया आ कदी नबूवत होई कि मैं दसा मुट्ठी च की है? ते अबू जहल कहने लगा फिर नबूवत किनू कहंदे ने? फरमाया नबूवत एवे आज ओ मुट्ठी वाला बोल के दसे मैं कौन आ। सदके कहंदा हबीब तेनू की दसा मैं मुहम्मद नु कह बैठा जो मुट्ठी च ते बोलदा ही नहीं। मुस्कुरा के सैयद आलम फरमान लगे ले फिर आज पे बोल दे। अबू जहल कहने लगा हबीब मैं तेनू की दसा यार जदों मुट्ठी मकान दे नाल लगाई ना हाथ मेरा मुट्ठी मेरी कब्जा मेरा कैंकरियां मेरियां ते कलमा मुहम्मद दा पढ़ के मैनू पियां पुछदियां सन है ते असी भी पत्थरियां पर तू होरे किवें दा पत्थर? तेन मुहम्मद की समझ नहीं आ रही ओ तेन मुहम्मद की समझ नहीं आ रही। ओ जो गरीन टाउन वाले आओ ना रल के ते मक्के दे उन्हां पत्थरां नूं पुछ के ना आइए ओ पत्थरों तुहाडी ते बरादरी बोलदी नहीं ते तुसीं किवें बोले हो? ते पत्थरां चों आवाज आवेगी उंज असीं नहीं बोलदे पर जेड़ा कमली वाले बारे भी ना बोलियो कोई गैरतमंद ते नहीं होंदा। जेड़ा सोने दी इज्जत वाली भी ना बोले ओ ते कोई गैरतमंद नहीं ना होंदा। अबू जहल कहने लगा तेनों की दसां ओदियां शानां की ने? ओ पत्थरां तू कलमे बड़ा जानदा है ते सुकिया खजूरा उगा जानदा है। ओ पत्थरां तू कलमे पढ़ो या ना पढ़ो एक मिनट भाई नसीब अपने अपने। मेरी
23 سال ہو گئے مینوں خطابت کر دیا. میں باپ دادے پردادے تو خطیب ہاں, خطیباں دا پتر ہاں. میرے والد صاحب نے 50 سال خطابت کی تھی تے 50 سال میرے والد گرامی نے خطابت اندر پورے پاکستان تے دنیا دے ٹنکا بچایا نبی پاک دی عظمت دا. میری سائیاں ڈیوٹی لگائی میرے خاندان دی. اللہ کرے قیامت تک ساڈی یہ ڈیوٹی رہن تے میں تے پڑھ کے جانا ہی جانا, پر میرا دل کردا خالی تسی بھی نہ جایا جے. اچھا ایک باری ہاتھ بندہ او کھڑا کرے جدا دل کردا جدو قیامت نو سارے دیاں فرشتاں بنن تے میری فرشت وچ نام میرا نا نبی پاک دے نعت خانہ چ لکھیا ہوئے. ہاتھ بھائی ایتھے ہی ہاتھ رکھا جی ایتھے سٹیج والے جدا دل کردا ہے بس سارے نہیں. آدم قادری صاحب تے اگے نعت خان ہے او بندہ ہاتھ کھڑے جدا دل کردا ہے قیامت نو جدو لسٹ بنے جتھے اوتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے وچ کدھر میرا بھی او بندہ ہاتھ ایتھے ہی ہاتھ رکھ کے اور میرے نال سارے لہرا کے پڑھیے. او پتھراں تو کلم بڑا جاندا ہے دس کی آنکھ کھجورا اگا جاندا ہے. او پتھراں تو کلم بڑا جاندا ہے دس کی آنکھ کھجورا اگا جاندا ہے. او گنگیاں تھی گلا کرا جاندا ہے. او گنگیاں تھی گلا کرا جاندا ہے. اس کی آنکھ کھجورا اگا جاندا ہے. او پتھراں تو کلم بڑا جاندا ہے. ابو جہل کہن لگا نا گلا کری او تے گلا گلا جی پتھراں تو کلمے پڑھا گل نہ کری. حبیب کہنے لگا اچھا چلو میں گل نہیں کراں گا. ایک باری بلاؤ تو صحیح. ابو جہل کہنے لگا بلاؤ بھی دیواں گا پر پہلے دس کرے گا کی. کہنے لگا ہاتھ میں پکڑنا نہیں, گل میں کرنی نہیں, پر جدو محمد نے آنا نا تے میں اس طرح کر کے نا دی اکھ وچ اکھ پا کے ویکھنا ہے تے اکھ دے رنگ تو مینوں پتہ چل جانا مسئلہ کی تے میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی. ابو جہل کہن لگا دی اکھ وچ اکھ پا کے ویکھ لیے گل مک جاندی ہے. حبیب کہن لگا وجہ کی ہے, کہن لگا آئی تے وجہ بلال نے ایک باریوں دی اکھ پا کے ویکھے آئی. ان میں مار مار کے تھک جانا میں کہنا بلال دس محمد دامن چھڑنا کہ نہیں چھڑنا. بلال کہندا نا چھڑا کی کرے گا, میں کہنا تیری جان کڑ دیواں گا. تے بلال کہندا کڑ دے میری جان کڑ دے, تے محمد ایمان ہی نہ رہا میں رب دی جان کی کرنی. کہنے لگا دی اکھے چ نہ ویکھی پھر جو گلیاں چ روندا پھرے گا تے آکھے گا اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے. ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب ڈوب جاتے ہیں. کہنے لگا تینوں میں کی دساں دی اکھ دا خمار او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار بھی نہیں. کہندا اکھ چ نہ ویکھے او دی اکھ میں کی دساں دو نین کٹورے کیوں دی اکھ دساں دو نین کٹورے بھائی دو نین کٹورے نے اے سرما تغادا ہے مازاگ دے ڈورے. آدم قادری صاحب میرا دل کردہ مولانا محمد یار فریدی بابے فرید نوکر دا نوکر عقیدہ وحدت الوجود عظیم شارح حضرت مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ. آپ جدو گئے نا میرے نبی دی اکھ وال تے مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ فرما دینے دو ابرو یار دے خمدار نہیں
میں سمجھاواں کیونکہ میں خطیبہ نہ گل نہ سمجھاواں تے پھر میرے آمد دا فائدہ نہیں. اے جڑے شاعر لوگ ہوندے نا تشبیہات دے وچ بڑے ماہر ہوندے نے. شاعر اپنے یار دی زلف دی تعریف کرے تے شاعر کہندا میرے یار دی زلف انج جویں کالی گھٹا ہوندی ہے. اکھ دی تعریف کرے تے کہندا میرے یار دی اکھ انج جویں چشمے آہو ہرن دی اکھ. بھائی نوجوانوں بھائی گل سنو بیٹے تو سٹیج پہ آجا میرا بیٹا سبز پڑھنے والا تو بیٹا داڑھی رکھی ماشاءاللہ تو صحیح سٹیج جائے بھائی جان بسم اللہ. بھائی بیٹا اگر بیٹھ جو یاد رکھو تماشے کھلو کے ویکھے دے نا میلاد بیٹھ کے سونی دینے مرضی تو آڑی یہ بیٹھنا کہ نہیں بس تماشے کھلو کے ویکھے دے نا میلاد بیٹھ کے سونی دینے. بھائی مولانا روح فرماتے نے مجنو ہیرن نال پیار کرے کسے پوچھے ہو تو ہے مجنو پاگل ہے تو واقعی جانور نال پیار کرنا ہے. انہیں آکھیا نہیں اس ہیرن دی آنکھ میری لیلا ورگی ہے. مولانا روح فرماتے نے جدی آنکھ لیلا ورگی ہوئے مجنو نو سونا لگدا ہے جدی ادا محمد ورگی ہوئے رب نو بڑا ہی سونا لگدا ہے. تو شاعر کہندا ہے کہ میرے یار دی آنکھیں جو چشمے آہو نک دی تعریف کرے کہتے میرے یار دا ایڈا تکھا نک ہے جو میں تلوار دکھی ہوندی ہے. لب دی تعریف کرے تو اسی ادب والے بھی لوگ بیٹھے ہو تو وہ کہتا ہے کہ یار میرے یار دے لب انج میں جو گلاب دی پنکھڑی ہوندی ہے. شاعر تشبیہات دے من چ ماہر ہوندے نے کہتے میرے یار دی گردن انج جو میں سوراخی ہوندی ہے. قرآن چ بھی رب نے تشبیہات دیتی ہے نا والضحیٰ واللیل اذا سجا. اللہ فرماتا چڑھ دے دن ورگے مکھ دی قسم تے کالی رات ورگی زلف دی قسم. نہیں سمجھے شاعر کہندا میرے یار دی زلفیں جویں کالی گھٹا ہوندی ہے. رب فرماندا تانوں اپنے محبوباں دی زلفاں کالی گھٹا ورگیاں لگدے ہیں مینوں یار دی زلفاں کالی رات ورگیاں لگدیاں نے. یہ تشبیہات ہیں نا. ہن مولانا محمد یار فریدی تشبیہ ویکھو کیویں دے رہے. آپ ارشاد فرماندے نے دو ابرو یار دے خمدار وہاں. میں ایک دن بابا جی تاجدار چورہ شریف دے کل بیٹھا تھے. آپ فرماتے ہیں حضرت پیر سید اسماعیل شاہ صاحب بخاری کلمہ والا شریف والے آپ نا پگڑی بڑی ڈیلی ساری بن دے سن بالکل اس طرح کوئی سنوار کے نہیں اس طرح کپڑا لے کے نا اس طرح بن لینا. ایک دن مرید نے عرض کی تھی حضور لوگ بڑیاں سنوار کے پگڑیاں بن دینے تے تسی ہیں جی کپڑا لپیٹ لیندے ہو تسی بھی ذرا سنوار کے سونے جی پگڑی بنیا کرو. حضرت پیر اسماعیل شاہ صاحب بخاری رحمۃ اللہ علیہ دی اکھیں چ اترو آگے تو رو کے فرمان لگے کسے نو انج بننی ویکھی سی کسے نے انج پنی ویکھی سی پتہ لگیا او پڑھ کے نہیں سن کر دے سن کے نہیں سن کر دے او سرکار نو ویکھ ویکھ کے کر دے سن. انہیں شعر سنا تے مولانا محمد یار فریدی دا ذرا تخیل ویکھو تے انج لگ دے جی انہیں پڑھ کے نہیں لکھیا انہیں نبی پاک نو ویکھ کے لکھیا ہے. جی میں حضرت پیر میر علی شاہ نہیں فرمایا اس صورت نو میں جان رکھا اس نہیں اس فرماندے نے اے ہا صورت شاءاللہ پیش نظر رب وقت نزات روز حشر جد قبر تے پل تھی ہوسی گزر تھب کھوٹیاں تھی سن تد کھریاں. اے ہا صورت او پتہ لگے ویکھ ویکھ کے کہتے سن اے ہا صورت. مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ بھی فرماتے نے دو ابرو یار دے خمدار وہاں تو ابرو یار دے خمدار وہاں تکھی تلوار جوہر دار وہاں تو ابرو یار دے خمدار وہاں ابو بکر عمر عثمان حیدر نبی دے چارے یار وہاں علی و فاطمہ شبیر و شبر رسول اللہ دے انوار وہاں تو ابرو یار دے خمدار وہاں. کسی دن میں
سننی ہے ناشری ساری تیاری کرو جی دو ابرو یار دے خمدار واہ واہ ابو جال کہنے لگا دی اکھے چا اکھ پا کے نہ دیکھے تھکے نہیں آجے تے گل شروع ہوئی کہنے لگا اکھ چنا بیکھے ما زاغ البصر وما طغى بہت اچھے علماء فرماتے ہیں جدو حضرت موسیٰ کلیم علیہ السلام اللہ دی تجلی بھی کہنا سوئی دے نکے دا کروڑواں حصہ اے سوئی دا نکا کتنا کوندا ہے او دے کروڑ حصے کیتے جان تے او دے وچوں ایک حصہ سوئی دے نکے دا کروڑواں حصہ حضرت موسیٰ اللہ دی تجلی بھی کے آئے کالی رات وچ کالے پہاڑ تے کالے رنگ دی چیونٹی چل دی سی تے حضرت موسیٰ کلیم صلی اللہ علیہ وسلم 30 میل تو چونٹی ویکھ لے دے سن کالے پہاڑ تے کالی چونٹی کالی رات وچ چل دی ہے تے موسیٰ علیہ السلام 30 میل تو چونٹی ویکھ لے دے سن او جڑا سوئی دے نکے دا کروڑواں حصہ رب دی تجلی ویکھ کے آوے او دی اکھ دا آ حال ہے تے جڑا رج رج کے ویکھ کے آوے او دی اکھ دا کی حال ہو او دی اکھ دے کی کمال ہو ادھے تے بحث کرا میں وقت درکار ہے جے اکھیاں تے گل ٹور پی تے ساری تقریر اکھیاں تے ہو جانی ہے پر مڑ واپس آواں ابو جال کہنے لگا اکھ چ نہیں ویکھنا حبیب کہنے لگا چلو ٹھیک ہے ہاتھ پکڑنا نہیں گل کرنی نہیں تے اکھ چ ویکھنا نہیں پر ایک باری بلاؤ تو صحیح ابو جال کہنے لگا بلا بھی دیواں گے پر پہلے دس کریں گا کی حبیب یمنی کہنے لگا اکھ وچ ویکھنا گل کرنی نہیں ہاتھ پکڑنا ہی نہیں ابو جال کہنے لگا دس کریں گا کی کہنے لگا جدو محمد نے آ کے میرے قریب بیٹھنا ہے میں اپنی آنکھیاں بند کر لینی آنے زبان بند کر لینی ہے ہاتھ ہلانے ہی نہیں ابو جال کہنے لگا کریں گا کی حبیب کہنے لگا میں بالکل کچھ نہیں کرنا جدو محمد نے بیٹھنا تے میں پتہ ایک لمبا سانس کھینچ کے میں محمد دی مہک محسوس کرنی ہے تے بس میں نے اس مہک تو پتہ لگ جانا مسئلہ کی میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی ابو جال اٹھ کے کھلو گیا تے چودھریوں نو کہنے لگا انہوں کوئی سمجھاؤ حبیب کہنے لگا ہن کی ہویا کہنے لگا وہ جھلیا انہوں سنگن دی لوڑ کیڑی کہنے لگا کیوں کہنے لگا رب کعبہ دی قسم ہے او جڑی گلی چ گزر جاوے 8 دن خوشبوئیں ہودی آندی آ رہی سنگن دی لوڑ کیڑی میں تو مٹھی جی حدیث پاک دا مفہوم سناوا نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک بابا آیا تے کہنے لگا صبح بیٹی دی شادی تے محمد کو تحفہ دیو میرے نبی نے فرمایا او کھجور دی ٹہنی لے کے آ بابا کھجور دی ٹہنی لے کے آ تے میرے نبی نے فرمایا جا بابے کہ شیشی لے کے آ بابا شیشی لے کے آیا حدیث پاک چاہتا نبی کریم نے اس کھجور دی ٹہنی دے نال اپنے بازو تے ایک پسینے دا قطرہ مبارک اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا جدوں بیٹی دلہن بن جائے تے اونوں اج عطر نہ لگاویں محمد دا پسینہ لگا دے نوجوانوں حدیث پاک چاہتا بابے دی بیٹی دلہن بن گئی بابے نے اپنی بیٹی نو نبی کریم دا پسینہ لگایا او دا دماد دولہ بن کے آیا انہیں اپنے دماد نو نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک جی آندا ہے لوگوں نے دے گھر والی اشارہ کر کے کہندے نے اے بیت المطیبین اے خوشبو والیاں دا گھر ہے علماء فرماندے نے او دلہن تے دلہن جو نبی دی خوشبو نہیں آندی اگوں جڑی اولاد جمدی رہی او تے وچوں محمد دی خوشبو آندی پر گل ایتھے مکی نہیں انما یعرف الفضل لأہل الفضل اہل الفضل میرے نبی فرماتے ہیں عزت والے دی عزت جان دے اے میرے دائیں بائیں بڑی عزتاں والے بیٹھے میں جملہ مٹھا جا دیون لگا میں تے جدوں دا پڑھیا نا موضوع دے بڑے سرور چا امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے کتنے
$850 سال بعد امام قسطلانی پیدا ہوئے. آپ فرماتے ہیں جدو میں وڈیرا ہو گیا نبی پاک تو تقریباً 900 سال بعد آپ فرماتے ہیں میں مدینہ شریف گیا تے مدینہ دی گلیاں چ میں اس دلہن دی نسل چ بچے ویکھے انہاں چ اجے بھی محمد دی خوشبو آندی سی. اور میری ملت دے نوجوانوں جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1000 سال تک دی نسل جو محمد دی خوشبو آوے تے جتو لنگی سونا جاوے. اعلیٰ حضرت نے ایمیں نہیں فرمایا ان کی مہک نے دل کے گنچے کھلا دیئے ہیں جس راہ چل دیئے ہیں کوچے بسا دیئے ہیں. ابو جال کہنے لگا انہوں سنگن دیتے لوڑی کوئی نہیں. حبیب اٹھ کے کھلو گیا تے کہنے لگا پھر منوں کیوں بولا ہے میں پھر چلنا. سارے چودھری ابو جال نے کہنے لگے چور صاحب ایک واری تے محمد نے بولا نہیں پاوے گا. شکیل خان قادری صاحب آدم قادری صاحب جبران صاحب میرے نبی کریم علیہ السلام نے ابو جال نے پیغام بھیجا در میری حویلی آیا جے حضور ٹورے تے ابو بکر صدیق اکبر میرے نبی دے نال تے اما خدیجہ الکبریٰ پیچھے پیچھے نا سرکار دی حفاظت کرنے واسطے ٹوریاں لگی آمن کیونکہ اسلام دا ابتدائی دور. ابو جال نے مکہ دی منڈی وچ تے بازاراں وچ منادی کرا دیتی کہ اج محمد ابو جال دی حویلی آ رہے. وہ منادی کرنے والا جدو گزرا تو میرے نبی سن کے تے اینج کر کے عرض کی تھی اے کڑا کھاتا ہے. انہیں منادی کرا دی تھی کہ محمد ابو جال دی حویلی آ رہے ہیں. اللہ فرمایا سونے ویکھ لے پیسے پہ ابو جال دی لگ دینے تے ڈنگے تیرے نام دے پہ باج دے. ادھر سید عالم ٹورے تے ادھر ابو جال اپنی حویلی اٹھ کے کھلو کے نا تے ایک خطاب کیتا تے چودھریوں نے کہنے لگا خبردار عتبہ عتیبہ شیبہ اخرس بن شریک امیہ بن خلف سارے نے کہنے لگا نام پکار کے ابو لہب نے کہنے لگا خبردار اج محمد آوے تے کوئی بندہ اٹھ کے نہ کھڑا ہوئے. خبردار تسی محمد دا بڑا ادب کر دیو. او دا ادب نہیں اج کرنا اج کوئی اٹھ کے نہ کھڑا ہوئے. تو دیکھیں جمعہ دی نماز تو بعد تسی جدو میں اسی کھڑے ہو کے تے پھر مدینہ طیبہ والمو کر کے کہنے مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام. کئی بیلی اعتراض کر دینے کہ درود نماز چ بیٹھ کے پڑھن دا حکم ہے. السلام علیکہ ایوہ النبی التحیات بیٹھ کے پڑھن دا حکم ہے. قادے دے اندر سنی میں ایک عالم دی تقریر سنی تھی وہ اپنے سامعین نو کہہ رہے اسی سنی ہر سنت دے خلاف کر دینے. درود سلام بیٹھ کے پڑھن دا حکم ہے سنی کھلو کے پڑھ دینے. کہتے ہیں قیام تعظیمی منع ہے. کسی دی تعظیم ہے چپاوے اور نبی ہوئے اٹھ کے نہیں کھلونا چاہیے. وہ کہتے ہیں قیام تعظیمی منع ہے. وہ کہتے ہیں جمعہ دی نماز تو بعد کتھے لکھے آئے کھڑے ہو کے مدینے وال منہ کر کے تے ہاتھ بن کے سلام پڑھنا. میں کہتے اختلافی گل نہیں کی تھی. میں فرقہ باریت کروڑ باری لعنت بھیجنا پر اپنا عقیدہ بیان کرنا تے میرا حق ہے نا. جدو نماز جنازہ پڑھن جاندے ہو تے پہلی تکبیر دے بعد ثنا تے دوسری دے بعد پڑھ دے ہو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت وسلمت. اس صلیت درود تے سلمت سلام ہے. اچھا شکیل خان قادری صاحب جبران صاحب آزم صاحب محفل والے سارے بندہ کھلوتا بھی ہوندہ ہے ہاتھ بھی بدے نے منہ بھی مدینے والے پڑھدا بھی درود و سلام ہے. اتو آواز آئی ہے اپنے گھر پاویں پڑھ پاویں نہ پڑھ پر جدو میرے گھر آیا کریں گا کدے بٹھا کے پڑھایا کراں گا کدے کھلار کے پڑھایا کراں گا. تو کہنا میں نبی درود و سلام نہیں پڑھنا. ابو جال کہنے لگا قیام تعظیمی منع خبردار کو محمد علی اٹھ کے کھڑا نہ ہوئے. اللہ فرمایا جبریل جی مولا فرمایا کہتا محبوب آوے تے اٹھ کے نہیں کھڑا ہونا. عرض کی تھی یا اللہ حکم کیے. اللہ فرمایا فرشتے لے جا. یا اللہ کرنا کیے. فرمایا ایک چودھری دے سر تے ایک فرشتہ کھڑا کر دے تے آپ ہو جا تو ابو جال دے سر تے کھڑا. یا اللہ کرنا کیے. فرمایا ایک کہتا ماہی آوے کھڑا نہیں ہونا جو ہی میرا ماہی پہلا قدم حویلی رکھے نا جیڑا میرے یار دادب انج نہ کرے گا اسی انج کرا لوا گے. یہ سبحان اللہ فرماؤ تے مٹھی جی گل سناوا کسی نو دسیا جنا تو انہوں میں دس دینا. ابو جال جدو بھی کدے میرے نبی دے مقابلے چاہیا ویچ جبریل ضرور آیا. اے دیتے حدیث بے شمار نے مکرمتن پتے دی گل جتا جدو یاد میدان بدر چ ابو جال 1000 پہلوان لے کے بدر دے میدان چ آیا تے میرے نبی 313 فقیر لے کے مدینے ٹر پے. جڑے ابو جال دے نال آئے او شراب تے کباب دے نشے چارے تے آ جڑے مدینے ٹرے 17واں روزہ رکھ کے ٹرے کسے دے پیٹ تے ایک تے کسے دو پتھر بدے ہوئے نے. او جڑے ابو جال دے نال آئے سر تو لے کے پیراں تک لوہے دا لباس تے سر تے لوہے دا خود تے ٹوپی تے زیرہ پہن کے آئے تے آ جڑے مدینے ٹرے نا کسے کول چادر ہے تے قمیض کوئی نہیں قمیض ہے تے
تحمد کوئی نہیں انہوں نے تحمد دی جگہ بھی چادرہ بدیا تے پیٹ تے پتھر بدے کسے بکل ماری تے کسے بھی کوئی نہ او جڑے مدین مکے تو آ رہے نا او شراب تے کباب دے نشے چاہ رہے او تلوار نیزہ ڈھال بھالا پکڑ کے آ رہے تے آ جڑے مدینے ٹرے نا کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ٹر نہ تیغو تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر بدر دے میدان چ جدوں ڈیرے لگے تے ادھر بھی لشکر ادھر بھی لشکر ادھر 1000 تے ادھر 313 ادھر سارے کھاندے پیندے تے ادھر پیٹ تے پتھر بدے ادھر تلواراں تے نیزے تے بھالے تے سواریاں ادھر سارے فقیر میرے نبی ایک بار ادھر تے ایک بار ادھر ویکھیا تے سرکار رو پے اولاد والی نے سجدے تے رو کے عرض کیتی یا اللہ میں کنڈیاں تے ٹر کے 313 بنا کے لے کے آیا عرض کیتی یا اللہ مارا کھا کے 313 لے کے آیا عرض کیتی یا اللہ آج مر گئے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آئے گا اس درد نال میرے نبی رہے سرکار دی کملی مبارک کدیاں تو ڈگ پئی حضرت صدیق اکبر نے آگے جفا مارے آؤ عرض کیتی سونے آؤ رونا ویکھ اللہ دی مدد آ گئی نوجوان میرے نبی رو رہے ٹھنڈی جی آواز چلی سرکار نے فرمایا کون ہے آواز آئی میکائیل 1000 فرشتہ لے کے آیا میرے نبی رو رہے ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے آواز آئی اسرافیل 3000 فرشتہ لے کے آیا میرے نبی رو رہے ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے عرض کی تھی جبرائیل 5000 فرشتہ لے کے آیا میرے نبی رو رہے ٹھنڈی جی آواز چلی سرکار نے فرمایا کون آیا ہے عرض کی تھی ملک الموت اسرائیل آیا اٹھ کے میرے نبی فرمایا تو کدھر آیا ہے تو تے جانا لینا نہیں کہنے لگا کملی والے آ باقی ادھر آئے نے میں ادھر آیا اچھا بولیا جو کہ باقی ادھر آنے میں گوانڈیاں والا آیا جدو بھی آیا تیرے غلامہ دے بیڑے سلامیاں دینا مانگا بیڑے اجاڑن تیرے دشمنہ دے آیا کرانگا پتہ چلیا جدو بھی ابو جال مقابلے تے بیچ جبریل ضرور آیا چلو ایک نکتے دی گل عرض کرا اللہ نے فرمایا آدم نو سجدہ کرو فرشتے آکھیا نہ بناوی اللہ فرمایا کیوں آکھیا میں یفسد فیہا ویسفک الدماء انہیں خون ریزیاں کرنی ہیں جنگاں کرنی ہیں انہیں بڑے فساد کرنی بندہ نہ بنائی اللہ بنا لیا جدو آئی نا بدر دی جنگ تے فرشتے آکھیا سی یا اللہ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ اسی تھوڑیاں تسبیحاں پڑھنے والے بندے تے خون ریزیاں کرنیاں جنگاں کرنیاں فساد کرنے اسی تسبیحاں پڑھنے ہیں ایک تھوڑیاں تسبیحاں نہ بندہ بناوی یا تو بدر دی جنگ آئی نا تے میرے صدیق اکبر نے عرض کی تھی یا رسول اللہ اسی 313 تے 1000 تے مقابلہ جو کیویں ہوئے گا فرمایا صدیق اے فرشتیاں نے آکھیا سی نا یا اللہ تسبیحاں اسی پڑھیں گے تے خون ریزیاں بندہ کرے گا فرمایا ویکھیا جے اج تسبیحاں تسی پڑھیا جے تے خون ریزیاں فرشتے سے کرنگے آج خون فرشتے بغان گئے تے تسی تسبیحاں پڑھے آجے انہاں آکھیا سی نا اسی تسبیحاں پڑھنے والے تھوڑے ہیں اے بندے نے فساد تے خون ریزیاں کرنی فرمایا آج الٹ کام چلن گے پھر وہ چلے بہرحال او ایک عجیب گالے پھر آجو بڑھ واپس ابو جال آکھیا کھڑا کوئی نہ ہوئے جبریل آگے ادھر میرے نبی نے جدو پہلے قدم مبارک ابو جال دی حویلی رکھیا نا تے ابو جال کہہ لگا کھڑا کوئی نہ ہوئے نبی کریم نے پہلا ہی قدم اٹھایا نا تے جبریل نے ابو جال دے کرنا تو پکڑیا تے تو سی سبحان اللہ گھر جا کے بولے آجا ابو جال اٹھ کے کھلوتا تو دے بلبے کے سارے چودری اٹھ کے کھلو کہ میرے نبی خرامہ ٹورے آکے اپنی جگہ تے بیٹھ کے حضور نے فرمایا بہ جاؤ سارے بہ گئے ابو جال اجے بھی کھڑا سرکار بے کے فرمایا چل تو بھی بہ جا نوجوانوں جبریل نے کان چھوڑے ابو جال نہیں چڑھ گیا نال دے نے کونی مار کے پوکھیا چاچا جی کی ہویا جے کہنے لگا کی دساں پتہ لگا ہی نہیں بنی کی آج نہیں پتہ لگا کی بنی میرے سرکار بیٹھ گئے تھے حضور نے فرمایا میں نے کیوں بلایا اور نبوت والا روب میرے نبی دا جلال
ابو جال دی حویلی سارے کافر بیٹھے تھے میرے نبی سرکار نے فرمایا منو کیوں بلایا ابو جال نو تے چپ لگی نا تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان نہیں بلکہ جسم میں جاؤں ان کوئی بولے میرے آقا فرمایا منو کیوں بلایا سارے چپ تھے حبیب بولیا کہنے لگا جی میں بلایا فرمایا کیوں بلایا کہنے لگا تو ہاڑا دعویٰ کیے فرمایا میں اللہ دا آخری نبی بن کے آیا او وحدہ لا شریک ہے حبیب بڑا سیانہ سی کہنے لگا کہ ابو جال میرا بچپن دا یار ہے تے اسی تجارت کٹھے کرنے اسی پارٹنر رہا ایک کہندہ تسی جادوگر ہو تسی کہندے ہو میں نبی ہوں کہنے لگا میرے دو سوالوں دے جواب دے دیو میں مان جاواں گا نبی ہوں سید عالم نے فرمایا سوال کرو کہنے لگا ایک شرط ہے فرمایا شرط بیان کرو کہنے لگا شرط ہے کہ پہلا سوال میں کروں گا جواب تسی دیو گے دوسرا سوال بھی تسی دسو گے کہ میں کی پوچھنا چاہنا تے جواب بھی تسی دیو گے میرے کریم نے فرمایا سانو قبول ہے بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ میرے کریم نے فرمایا سانو قبول ہے پہلا سوال کرو حبیب کہنے لگا تو ہاڑا دعویٰ میں نبی آتے ہی کہندہ تسی جادو کرو جادو زمین تے چل دے آسمان تے نہیں چل اگر تسی نبی ہو تے کوئی آسمان والا موجزہ دکھاؤ تاکہ تو ہاڑی نبوت دی دلیل ہو جائے تے ابو جال کہہ ہی نہ سکے کہ جادو کیتا ہے جادو آسمان تے چل دے نہیں میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ تسی دو سکھی میں دا موجزہ بکھنا ہے حبیب بڑا سیانہ سی کہنے لگا کدے چان توڑ کے وہ کھا دیو نا اچھا میں یہ عرض کر دے ماں اس ویلے ہے دن سی سامنے سورج پہ چمکدا سی اور امام خرپوتی رحمت اللہ علیہ فرماتے نے رات بھی جڑی آنی سی وہ 14ویں سی سامنے سورج پہ چمکے دوپہر دا ویلا تے کہنے لگا چاند توڑ کے بکھاؤ نا یعنی انہیں ڈبل موجدہ مانگیا کہ پہلے سورج غروب کرو دن دی جگہ رات لے آؤ تے رات لے آ کے پھر چاند لے آؤ پھر چاند نو توڑو یہ دے وچ بھی ڈبل موجدہ کہنے لگا کدے چاند توڑ کے بکھا دینا تو حضور نے بھی نہیں فرمایا ٹھیک ہے توڑ دے مانگے رات ہو لیں تو چاند آوے گا توڑ دے مانگے یہ نہیں فرمایا میرے نا نا کہنے لگا کدے چاند توڑ کے بکھا دے نبی کریم اٹھ کے کھڑے ہو گئے فرمایا میرے پیچھے پیچھے جو چاند توڑنے سا اور مکہ دے چودھری ٹر پہ میرے نبی جا رہے نال ابو بکر صدیق ادھر ابو جال حبیب نال ادھر اخنس بن شریک نال امیہ بن خلف ابو جال اتبا اتبا شہبہ سارے جا رہے ابو جال دا چہرہ لٹک گیا حبیب نیڑے آگے کہنے لگا تینوں کی آیا ہے کہنے لگا تینوں نہیں پتا انہیں کیا دیتا ہے انہیں توڑ دینا آج ٹوٹے انہیں توڑ دینا انہیں توڑ دینا انہیں پتا تھی کہندہ انہیں توڑ دینا ابو جال دا پہلے چہرہ لٹک گیا دو طرح دی روایت مقام صفا مروہ تے آگے میرے نبی یا مقام عرفات تے آگے مقام منات میرے آقا علیہ السلام نے کھڑیا ہو کے تے حبیب نے پکار کے فرمایا دیکھ رہے ہیں کہتا جی اے ہن میرے بل ویکھو نبی پاک نے نا بلا تشبیہ کہہ رہے ہیں سورج غروب سورج غروب دن نوئی رات ہوگی سامنے 14ویں رات چاند پہ چمکے حضور نے چاند وال ویکھنا تے کبری حبیب وال ویکھ کے فرمایا توڑ دے ماں توڑ دے ماں کہندہ توڑ دے ہن میرے وال ویکھو نبی کریم نے نا انگلی نہیں ماری انگلی دے ناخن نہیں ماریا انگلی دے ناخن دا اشارہ ہی کیتا ہے تے لکھا میلہ تے دور میرے نبی چاند تے دو ٹوٹے کر دیتے اور یوسف دا حسن وے کے انگلیاں دے ٹکڑے ہوئے محمد دی انگلی اٹھی انگلی دا حسن وے کے چاند دے ٹکڑے ہو گئے تیری انگلی دے حسن تو صدقے میرے نبی دی انگلی دا اشارہ آیا چاند دے دو ٹکڑے ہو گئے دو ٹکڑے ہو گئے میرے آقا ایک ایک مکہ دے کافر دے نام لے کے نام دے ابے دا نام لے کے فرمایا او فلان ابن فلان او ویخ محمد نے چاند توڑ دے اللہ نے قرآن مجید فرمایا اقتربت الساعۃ وانشق القمر اللہ فرماتا چاند ٹوٹ گیا قیامت نیڑے آ گئی قیامت دے قرب دی نشانی ہے کہ چاند ٹوٹ گیا چاند دا ٹوٹنا اس گل دی دلیل ہے کہ رب نے دسیا چاند ٹوٹن دے بعد قیامت تے آ سکدی ہے ہن نبی محمد دے بعد نہیں آ سکدا اقتربت
سات ون شکل کمر تاجدار ختم نبوت نے انگلی دا اشارہ کیتا چند دے دو ٹکڑے ہو گئے تے حبیب کہنے لگا اے توڑ دیتا جے ایک ٹکڑا پہاڑ دے اس طرف تے ایک پہاڑ دے اس طرف نبی کریم علیہ السلام نے فرمایا حبیب ابو جال آو ویکھ محمد نے چند توڑ دیتا ہے آو ویکھ محمد نے چند توڑ دیتا ہے میں کتابت پڑھیا ہندوستان تک لوگاں نے اس رات چند ٹوٹا ویکھیا دو ٹکڑے چند دے دنیا کائنات نے ہوندے ویکھے ادھے تے بہت طویل میں جمعہ پڑھایا اور میں دسیا کنے ویکھیا سی تاریخ دے اندر کنا لوگاں دے نام لکھے کنا چند دے دو ٹکڑے ہوندے ویکھے حبیب کہنے لگا ذرا جوڑ بھی دیا جائے نبی کریم نے جی اشارہ کیتا چان چھڑ گیا چان جی آباد آئی کملی والیا آج توڑاں دے جوڑاں دیا گلاں کر دینے انہاں نو کی پتایا وے حلیمہ دے گھر پنگوڑے جو انگلی ہلان دا رہے ہیں میں تے ادھوں نچ دا رہے ہیں میں تے ادھوں تیرے اشارے تے نچدا رہا چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا نہیں سمجھے تے آسان کر دیا لاہور والے ہو تسی صبح کام تے جاؤ نا تے بچہ دامن پڑھ کے کہتا ابو جی پاپا جی میرے لیے شام کو کھلونا لے کے آنا اسی دنیا دار نا تے دل کردا پتر نال پیار تے میں کھلونا لے کے جاواں پھر تسی تے میں پھر گھر جائیے تے کھلونا لے کے جانے ہاں ساڈے بچے مٹی دے بنے بشر تے اسی یا مٹی دا کھلونا پلاسٹک دا الیکٹرونک کھلونا لے کے جائیے نا تے بچہ تھوڑی دیر ریموٹ کنٹرول نہ کھیل کے توڑ دے وے نا توڑ دے وے تے ماں جھڑک کے کہندی ہے تو توڑ بھی دیتا ہے صبح تیرے بابا لے کے آئے اتنا مہنگا کھلونا تو توڑ بھی دیتا ہے ماں ڈانٹ دیے نا ابو شفیق ان دنوں کہندے نے کیوں پہ ڈانٹ نہیں ہے پھر کی ہو گیا توڑ دیتا ہے میں ہور لے دے مانگا کہ انہیں توڑ دیتا ہے تے او دا ہی سی نا اسی دنیا دار آنا تے ساڑے بچیاں دے کھلونے بھی دنیا والے گئے او نور نا تے وجعل القمر نور اللہ نے کھڑونا بھی نور دے دیتا کدے کھیڑ لیندہ کدے توڑ لیندہ تو آواز آتی ہے پامیں کھیڑ پامیں توڑ ہے تے تیرا ہی ہے تے تیرا ہی پامیں کھیڑ پامیں توڑ ہے تے تیرا ہی او کدے کھیڑ دے کدے توڑ دیندہ آواز آتی ہے تیرا ہی تیرا ہی سارا کچھ ہے ہی تیرا جدو ہے ہی تیرا پامیں کھیڑ پامیں توڑ جدو رب نے ناؤں ہی تیرے لگا دیتا ہے جو تیرا نوجوانوں چند ٹوٹ کے جڑ گئے دیتے بحث کرا وقت درکار حبیب الوے کے نبی کریم نے فرمایا چلو ہم دوسرا سوال کہنے لگا شرط مطابق سوال بھی دسو تے جواب بھی نبی کریم نے فرمایا حبیب تیرا دوسرا سوال ہے یمن دے اندر تیری ایک بیٹی ہے تینوں اپنی بیٹی نال بڑا پیار ہے تیری بیٹی اکھا دی نبینی ہے زبان بھی گنگی ہے کنا دی ڈوری ہے ہتھاں دی معذور ہے تیری بیٹی نو فالج ہو گیا ہے تیری تمنا ہے بے اللہ تیری بیٹی نو شفا دے فرمایا جا حبیب اللہ نے تیری بیٹی نو شفا دے دیتیاں نہیں حبیب نے قدم پھاڑ لے کہنے لگا سونے کلمہ پڑھا فرمایا ہویا کیا کہنے لگا دروں آواز آئی ہوندیاں نے جیڑا مکے بے کے یمن دیاں سچیاں دس دے او فرشاں دے بے کے عرشاں دیاں بھی سچیاں ہی دس دے حبیب کلمہ پڑھ کے یمن آیا انہیں دروازہ کھڑکایا بیٹی دی آواز آئی بابا میں پیوں نہیں نالے دروازہ کھول دیا نالے کلمہ محمد پڑھ دیا سینے لاغے کہنے لگا بیٹی ایک کلمہ کنے پڑھایا شفاواں کی میں ملیاں کہنے لگی ایک سونا جہاں خواب دیا در آیا انہیں ہاتھ پیریا شفاواں ملیاں انہیں آگیا بیٹی میرا نام محمد ہے تیرے باپ نے کلمہ پڑھ لے تو بھی پڑھ لے حبیب نے بیٹی نو سینے نالے لایا کہنے لگا دیئے میں بڑے نصیبہ والا میں اس نبی نو کے کلمہ پڑھ کے آیا کہنے لگی بابا تیرے نالوں میں بہتی نصیبہ والی ہوں تو تے جا کے پڑھ کے آئے میں نو آ کے پڑھا کے گئے جا کے پڑھ کے میں نو آ کے پڑھا کے گئے سبحان اللہ پتہ لگے النبی اولا بالمؤمنین من انفسہم نبی مومنہ دیا جانا دے قریب ہے مومن کتھے بھی واسدہ ہوئے میرا نبی او دے قریب ہے